بخاری شریف دی حدیث حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ روایت کردے نے ان ام حارثۃ اتت رسول اللہ صلی اللہ علیہ وسلم وقد حلق حارثۃ یوم بدر اصابہ غرب سہم۔ ام حارثہ رضی اللہ تعالی عنہ صحابیہ ام حارثہ کملی والے دے کول حاضر ہوئیاں۔ انہاں دا ایک پتر سی جن دا نام سی حارثہ، تاں تے انہاں نوں ام حارثہ کہندے سن، حارثہ دی ماں ام حارثہ آئیاں تے انہاں دا پتر حارثہ جنگ بدر دے وچ تیر لگن دی وجہ تو ہلاک ہو چکا سی، شہید ہو گیا سی۔ ام حارثہ دا بیٹا حارثہ تیر لگن دی وجہ تو غزوہ بدر وچ شہید ہو گیا سی تے شہید دی ماں ام حارثہ حضور دے کول آئی، فقالت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، عرض کر دیا اے کملی والے، اے اللہ دے پاک رسول، قد علمت موقع حارثۃ من قلبی، تسی جاندے ہو کہ میرے دل وچ میرے پتر حارث دی کتنی محبت سی، میں اپنے بیٹے نال کتنی محبت کردی سی، اس دا تانوں علم ہے۔ فَإِن كَانَ فِي الْجَنَّةِ لَمْ أَبْكِ، جے میرا پتر شہید ہون دے بعد جنت وچ گیا ہے تے میں نہیں رواں گی، میں آہو بکا نہیں کراں گی، میں نہیں رواں گی جے میرا پتر جنت وچ گیا ہے۔ وَإِلَّا سَوْفَ تَرَىٰ مَا أَصْنَعُ، تے جے یہ گل نہیں ہے شہید ہون دے بعد میرا پتر جنت وچ نہیں گیا تے پھر تسی ویکھو گے کہ اج میں کی کرنی ہے، پھر ویکھو گے، پھر میری بے چینی، میرا اضطراب، میرا رونا دھونا، پھر میرے نوحے، پھر میرے نالے، پھر میریاں فریاداں، تسی ویکھو گے نا میں کی کرنی ہے۔ فقال لها، حضور نے اس نو فرمایا، حابل تے اجنت واحدۃ ہے یا، او جلیا جنت کوئی ایک ہے، انہا جنان کثیرۃ، جنتاں تے کئی نے، ایک جنت نہیں، فرمایا جنتاں کئی نے۔ وَإِنَّهُ فِي الْفِرْدَوْسِ الْأَعْلَىٰ، تے تیرا پتر جنتاں وچوں جڑی سب تو اعلیٰ جنت ہے جس نو جنت الفردوس کہا جاندا ہے اون دے وچ ہے۔ حضور نے خبر دے دیتی، فرمایا تیرا پتر دا ٹھکانہ جنت الفردوس وچ ہے، فردوس اعلیٰ وچ مقیم ہے۔ فن سارا فت و تقول، او مائی ہن واپس پلٹی، ام حارثہ واپس جا رہیاں نے تے کہندیاں جا رہیاں نے، بخ بخ لکا یا حارثہ، تو حارثہ تو تے کمال کر چھڈا، واہ واہ حارثہ، واہ واہ حارثہ، اسی کہنے ہیں واہ واہ، عربی کہندے ہیں بخ بخ لکا یا حارثہ، تو حارثہ کمال کر چھڈیا، کمال ہو گئی، واہ واہ بھئی حارثہ تیرے مقدر دے قربان جائے۔